یا ایہا الناس، اے لوگو، قد جاءکم، بے شک آ گئی تواڈے ول، برہان من ربکم، تواڈے رب دی طرفوں ایک واضح دلیل، وَأَنزَلْنَا، اور نازل کیتا اسی، الیکم، تواڈی طرف، نورا مبینا، روشن نور۔ اس آیت مبارکہ دے اندر اللہ پاک دی ذات بابرکات نے ارشاد فرمایا ہے کہ اے دنیا والیو، تواڈے ول اللہ دے ولوں ایک واضح روشن دلیل آ گئی، اور چمکدا ہویا نور اللہ تعالیٰ فرماندا ہے کہ اسی نازل کیتا۔ اور بھی کچھ مقامات دے اللہ پاک نے لفظ برہان استعمال فرمایا۔ میں انہاں مقامات دے وچوں صرف ایک مقام تے عرض کرنا وا کہ لفظ برہان دا معنی اور لفظ برہان دا مفہوم اور خلاصہ اور رزلٹ کی ہے، اور لفظ برہان تو واضح کی ہو رہا ہے۔ یہ جو صفت اللہ تعالیٰ نے اپنے پیارے حبیب نبی کریم نبی پاک صاحب الاولاق احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائی ہے، تو یہ معنی کی ہے، یہ تو مراد کی ہے، اور یہ دی طاقت کنی ہے، اس صفت دی پاور کنی ہے۔ قرآن پاک نے یہ بیان کی فرمایا وے، ثابت کی کیتا وے لفظ برہان تو، جتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں ہور صفتاں نے نا، مطلب حامد، محمود اور مصطفیٰ، مرتضیٰ، مجتبیٰ، عظیم، کریم، حکیم، بڑیاں بڑیاں اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو صفتاں عطا فرمائیاں نے، اور انہاں صفتاں دے وچ ایک صفت برہان بھی ہے۔ برہان لفظ برہان دا معنی تے اے وے کہ واضح دلیل، روشن دلیل۔ ہن ویکھو اے دی پاور کنی ہے۔ قرآن پاک وچ اللہ پاک دی ذات بابرکات نے اس سورۃ یوسف دے وچ اللہ پاک نے لفظ برہان دا استعمال فرمایا، تے اس تو واضح کی ہو رہا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دی سورۃ یوسف دی آیت نمبر 24 دے وچ ارشاد فرمایا ہے، وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ اس عورت نے بھی ارادہ کر لیا، اور یوسف علیہ السلام بھی ارادہ کر لیندے، اگر وہ اپنے رب دی دلیل نہ ویکھ دے۔ ایسے طرح اللہ تعالیٰ فرماندا ہے کہ اسی برائی نو اور بے حیائی نو حضرت یوسف علیہ السلام وال جان ہی نہیں دیتا، برائی اور بے حیائی نے جان دا ارادہ کیتا تے خدا تعالیٰ دی ذات نے جان نہیں دیتا، اوتھا ہی برائی اور بے حیائی نو یوسف علیہ السلام دے والوں پھیر دیتا سی، واپس پیچھا، چل بیک، چل واپس، برائی بھی واپس، بے حیائی بھی واپس۔ اللہ تعالیٰ نے قرآن پاک وچ بڑی وضاحت دے نال ایک قصے نو بیان فرمایا ہے، اور اس یوسف علیہ السلام دے قصے دا ایک پہلو اے وے کہ جناب یوسف علیہ السلام زلیخا دے گھر رہندے سن،
اور یوسف علیہ السلام چونکہ بڑے خوبصورت سن، بڑے حسین و جمیل، بڑا چمکدا چہرہ، جناب یوسف علیہ السلام حسن دے امام سن، حسن دے امام۔ اور یوسف علیہ السلام دا حسن بڑا مشہور ہے، انہاں کو مشہور ہے کہ جڑا بندہ یوسف علیہ السلام نو ویکھ لیندا سی او دی بھوک بھی مر جاندی سی تے او دی پیاس بھی ختم ہو جاندی سی۔ سمجھ آندی ہے پہ گل دی؟ یوسف علیہ السلام دی زیارت لوگ کرتے سن تے زیارت کرن والے دیاں بھوکاں بھی مر جاندیاں سن تے پیاساں بھی ختم ہو جاندیاں سن۔ 6 مہینے قید پینا سی، 6 مہینے قید۔ تو یوسف علیہ السلام نے فرمایا غلہ جمع کر لو، اناج جمع کر لو۔ وہ 6 مہینیاں دا کٹھا کیتا ہویا جڑا اناج سی، جڑا غلہ سی، وہ 3 مہینیاں وچ ہی ختم ہو گیا۔ یوسف علیہ السلام دے کول جدو لوگ آندے نے تو یوسف علیہ السلام اللہ تعالیٰ دی بارگاہ عرض کردے نے، یا پروردگار عالم، یہ 6 مہینے دا جڑا غلہ سی، 6 مہینے دا جڑا اناج سی، یہ 3 مہینیاں وچ ہی قوم نے ختم کر چھڑیا وے، یا اللہ ہون کی کراں؟ روایات وچ آندا ہے کہ یوسف علیہ السلام نو اللہ پاک نے فرمایا کہ پیارے یوسف، ہن اگر تیرے کولو کوئی غلہ لین واسطے آئے گا، کوئی اناج لین واسطے آئے گا، تے اپنے چہرے تو نقاب اٹھا کے انہوں اپنا دیدار کرا دیں تے او دی بھوک بھی ختم ہو جائے گی، او دی پیاس بھی ختم ہو جائے گی۔ 3 مہینے تک، بولو کنے مہینے تک؟ سارے بولو کنے؟ 3 مہینے تک نہ انہوں پیاس لگے گی، نہ انہوں بھوک لگے گی۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ نے اس مقام دے اتے قلم اٹھایا تے یوسف علیہ السلام دی بھی شان بیان کی تھی تے اپنے پیارے نبی رسول آقا مولا ملجا و ماوا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بھی شان بیان کردے آیا۔ آپ فرماندے نے کہ 3 مہینے خلقت رجی تے ویخ یوسف کنانی تے جنہ محمد عربی ڈیٹھا او رج گئے دوئیں جہانی۔ حضرت یوسف علیہ السلام دے بارے خدا نے فرمایا وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ اللہ تعالیٰ نے فرمایا یوسف علیہ السلام دے ہوتے جدو زلیخا دا دل آ گیا، جناب یوسف علیہ السلام نو کمرے وچ لے گئی، دروازہ ماریا، کنڈا ماریا، تالا ماریا، چابی جیب وچ۔ او دوجے کمرے وچ تیسرا کمرہ، او دا بھی دروازہ ماریا، تالا ماریا تے چابی جیب وچ۔ او تیجے کمرے وچ چوتھا کمرہ، او دا بھی تالا ماریا، چابی جیب وچ۔ چوتھے کمرے وچ 5واں کمرہ، 5ویں کمرے وچ 6واں کمرہ، 6ویں کمرے وچ 7واں کمرہ، سارے کمریاں دے دروازے بند کیتے، کنڈے مارے، تالے مارے تے چابیاں بولو اپنی، سارے بولو چابیاں اپنی، سارے بولو چابیاں اپنی جیب وچ، تاکہ یوسف علیہ السلام باہر نہ نکل سکن۔ 7ویں کمرے جدوں گئے تے زلیخا نے کام کو اس طرح دا کیتا ہویا سی کہ کہن دی ضرورت ہی نہ پیش آوے، ترغیب دلان دی لوڑ ہی نہ آوے۔ اوتھے فوٹواں لائیاں تے اس طرح دے نقشے بنائے، کتنے کچھ ہو رہا تے یوسف علیہ السلام دی نظر تھلے۔ اچھا ایک اور گل سنو، اس 7ویں کمرے وچ ایک بت بھی پیا ہویا سی،
ایک روایت چاہتا ہے کہ وہ بت زلیخا دا سی کیونکہ اس وقت مسلمان نہیں سی ہوئی، اور ایک روایت چاہتا ہے کہ وہ بت عزیز مصر دا سی، تو وہ بت نو کو اس طرح دا بنا کے نا، اس طرح دا بنا کے سامنے کھڑا کیتا کہ جی میں بندہ اس طرح کر کے کسی وال گھور کے نہیں وہدا ہوگا، گھور کے بڑے روب دے نال تے بڑے غصے دے نال کوئی بندہ کسی وال وہدا ہے، اس طرح وہ بت جڑا ہے نا انہوں اس طرح دا بنایا ہوا سی کہ اس طرح کر کے نا بڑے روب دے نال ویکھن ڈیا، حال ویکھنا انہیں کی سی، اکھاں ہی اودیاں کون نہیں سن، سننا انہیں کی سی، کانی اودے کون نہیں سن، بولنا انہیں کی سی، زبانی اودی کون نہیں سی، لیکن پھر بھی نقشہ اس طرح دا بنایا کہ جویں بت کڈے غضب دے نال تے کڈے قہر دے نال تے کڈے جلال دے نال جویں ویکھن ڈیا ہوئے۔ زلیخا نے جاندیاں سار اس بت دے اوتے پردہ پا دیتا، کی پا چھڑیا بولو؟ پردہ، کپڑا سٹ چھڑیا۔ جدو کپڑا سٹیا تو یوسف علیہ السلام نے فرمایا زلیخا یہ کی کیتا ہی؟ تو زلیخا کہندی ہے کہ اے ساڈا رب ہے تے مینوں اپنے رب دے کولوں شرم آندی ہے، کدلے میرے رب نے مینوں ویکھ لیا کہ زلیخا کی کرن ڈئی ہے تے مینوں میرے رب کولوں شرم آندی ہے۔ زلیخا اس وقت مسلمان نہیں سی، پھر بھی دل وچ پاویں جھوٹا خدا سی پاویں مصنوعی خدا سی، پھر بھی دل دے وچ اینا احترام ہے سی، زلیخا دے دل وچ پھر بھی اینا ادب تے اینا کوئی احترام ہے سی کہ اے میرا رب ہے تے مینوں ویکھے گا تے کی کہے گا؟ مسلمانہ تیرے واسطے سوچن دا مقام ہے، او جھوٹے رب دے کولوں شرم کرن ڈئی ہے، کافر ہون دے باوجود جھوٹے رب دے کولوں اپنے بت دے کولوں شرم کر دیے پی کہ میرا رب میرا خدا مینوں ویکھے گا تے کی کہے گا؟ تے جدو توں گاہک دیاں اکھاں وچ نمک تے مرچ پا کے گھٹ توڑنا ہے، گھٹ ناپنا ہے، اس طرح دی ہیرا پھیری کرنا ہے تے ہتھاں دی صفائی وکھانا ہے، اس وقت تیرے دل چ خدا دا خوف نہیں ہوندا کہ گاہک نہیں ویندا تے کوئی گل نہیں خدا دے ویکھن ڈے آوے نا، او بولو خدا دے ویکھن ڈے ہے نا۔ جدو تو چھپ کے لک کے جا کے شراب پینا ہے، مینوں ایتھے نہ میری ماں ویندی ہے پئی، نہ میرا پیو ویکھن ڈے آوے، نہ میری بھیناں ویکھن ڈیاں، نہ میرے بھرا ویکھن ڈے، نہ میرے بڑے بڑے نے ویکھن ڈے نے، اوتھے کوئی بھی نہیں نہ ویندا، بولو اوتھے خدا تے ویکھن ڈے ہے نا، بولو اللہ تعالیٰ دی ذات تے ویکھن ڈی ہے نا۔ کافر جھوٹے خدا دا اینا شرم حیا کرن تے تو مسلمان ہو کے اپنے سچے خدا دا احترام نہیں کردا پیا۔ ہاں تینوں رمضان شریف وچ تھوڑا جہا احساس ہوندا ہے کہ جدو تو گرمیاں دے دناں چ روزہ رکھیا ہوندا ہے تے غسل خانے وچ وڑ کے اوتھے تو پانی نہیں پیندا، اوتھے تیرا پکا یقین ہوندا ہے کہ میرا رب مینوں ویکھن ڈیا، اچھی بولو میرا رب مینوں ویکھن ڈیا آوے۔ تے جدو روزے دے دوران غسل خانے دے اندر نہاندیا ہویا تیرا رب تینوں ویندا وے تے کیا جدو تو لک کے چھپ کے گناہ کرنا وے ظاہری یا باطنی، اس وقت تیرا رب تینوں ویندا نہیں ہوندا، اس وقت بھی ویندا ہوندا وے۔ فلسفہ سمجھو، ایتھے سانوں سبق یہ ملدا ہے کہ زلیخا نے اپنے جھوٹے رب دے اوتے پردہ پا دیتا کہ میرا رب مینوں ویکھے گا تے کی کہے گا؟ اے زلیخا کی کرن ڈئی ہے؟ اے مینوں پوجن والی کی کر دی ہے پئی؟ شرم دی وجہ تو او دے اوتے پردہ پا دیتا۔ تے جدو یوسف علیہ السلام دے ول زلیخا نے ارادہ کیتا، جدو ارادہ کیتا کہ اللہ پاک دی ذات بابرکات نے قرآن پاک دی سورت یوسف دی آیت نمبر 24 وچ ارشاد فرمایا، رب العالمین نے فرمایا وَلَقَدْ ہمت بِهِ، اور بے شک اس عورت نے یعنی زلیخا نے یوسف علیہ السلام دا ارادہ کر لیا، وَهَمَّ بِهَا، یوسف علیہ السلام بھی ارادہ کر لیں دے، لولا ارآ برہان ربی،
اللہ تعالیٰ قرآن پاک جو فرماندا ہے زلیخا نے تے یوسف علیہ السلام دا ارادہ کر لیا، یوسف علیہ السلام دا قصد کر لیا، تے حضرت یوسف علیہ السلام بھی زلیخا دا ارادہ کر لیندے، کیتا نہیں سی، بولو کیتا، بولو بولو، یوسف علیہ السلام نے زلیخا دا ارادہ کیتا نہیں سی، کر لیندے، کر لیندے، لولا ارّا برہان ربی، اگر یوسف علیہ السلام اپنے رب دی دلیل نہ ویکھ لیندے، اگر یوسف علیہ السلام اپنے رب دی برہان نہ ویکھ لیندے، اگر یوسف علیہ السلام اپنے رب دی دلیل نہ ویکھ لیندے تے یوسف علیہ السلام بھی ارادہ کر لیندے، یوسف علیہ السلام نے یہ ارادہ کیتا نہیں، اللہ پاک نے اپنے دلیل پہلے ہی یوسف علیہ السلام نو وکھا چھڈی سی۔ او کیڑی دلیل سی؟ لولا ارّا برہان ربی، یوسف علیہ السلام نو اللہ پاک نے کیڑی دلیل وکھائی سی؟ عام مفسرین کرام لکھ دے نے حضرت یوسف علیہ السلام نو اللہ پاک نے او ستویں کوٹھری دی چھت دے اندر، ستویں کوٹھری دی چھت دے اندر دلیل کی وکھائی سی؟ اللہ پاک نے حضرت یوسف علیہ السلام نو آپ دا باپ حضرت یعقوب علیہ السلام دا دیدار کرا چھڑیا سی۔ یعقوب علیہ السلام دے بارے خدا نے قرآن پاک نے فرمایا اگر خدا تعالیٰ دی دلیل نہ ویکھ دے تو یوسف علیہ السلام بھی ارادہ کر لیندے، کیوں ارادہ نہیں کیتا؟ کیوں ارادہ نہیں کیتا؟ اپنے رب دی دلیل ویکھ لئی سی، اور دلیل کی سی؟ حضرت یعقوب علیہ السلام۔ ایک باری کہو سبحان اللہ، سارے کہو سبحان اللہ، پیار نال پچھلے بھی کہو سبحان اللہ۔ او دلیل کی سی؟ بولو حضرت یعقوب علیہ السلام۔ ہن سوال پیدا ہوتا ہے یعقوب علیہ السلام کتنے سن تے یوسف علیہ السلام کتنے سن؟ یوسف علیہ السلام مصر دے اندر دار الخلافے دے اندر 7 کوٹھڑیاں، انہاں 7 کوٹھڑیاں دے وچوں جڑی 7ویں کوٹھڑی سی اوتھے یوسف علیہ السلام تے یعقوب علیہ السلام کتے سن؟ کنان دے اندر، او کنان جڑا 1000 میلاں دور۔ جے یعقوب علیہ السلام اللہ دی اطاعت نال کنان وچ بیٹھ کے مصر دی 7ویں کوٹھری دے اندر اپنا آپ حضرت یوسف علیہ السلام نو وکھا سکدے نے؟ نہیں کیا سبحان اللہ تو مل کے سارے نے؟ جے یعقوب علیہ السلام اللہ دی دلیل بن کے کنان دے وچ رہ کے مصر دے محل دی 7ویں کوٹھری دے اندر یعقوب علیہ السلام جے اپنے بیٹے حضرت یوسف علیہ السلام نو اپنا دیدار کرا سکدے نے، اے کی نے برہان، اے یعقوب علیہ السلام کی یہ برہان، اللہ دی دلیل تے یہی لفظ اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام تے ارشاد فرمایا، اے دنیا والیو قد جاءکم برہانم من ربکم، تواڈے ول اللہ دے والوں ایک روشن دلیل آ گئی ہے۔ نبی پاک علیہ السلام دی شکل دی اندر، حضور علیہ السلام دی صورت دے اندر، حضور علیہ السلام دی شکل دے اندر اللہ والوں اللہ دی ایک روشن دلیل آ گئی ہے۔ کون؟ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ یعقوب علیہ السلام کتنے نے؟ بولو کنان دے اندر۔ یوسف علیہ السلام کتنے نے؟ بولو مصر دے اندر۔ سارے نے بولو کتنے نے؟ بولو مصر دے اندر۔ ہن یعقوب علیہ السلام کنان دے وچ رہ کے وکھاندے نے پہ مصر دے اندر اپنا آپ یوسف علیہ السلام نو، تے کردے کی نے پہ؟ اے ویکھو، اے انگلی ہے، اے بلاں دے اوتے ہونٹاں دے اوتے یعقوب علیہ السلام نے اینج کر کے دبائی ہوئی ہے۔ یہ مطلب کی؟ بیٹا خبردار، کسی نو آواز تو بغیر کسی کام تو منع کرنا ہوئے نا، آواز نہ کٹنی ہوئے اشارے نال
کسی نو کسی کام تو منع کرنا ہوئے تو کی کیتا جاندہ ہے؟ انج کر کے خبردار خبردار۔ نمبر 2، آپ دے دوسرے ہاتھ وچ ایک چادر سی، یعقوب علیہ السلام دے دوسرے ہاتھ وچ ایک چادر سی، اس چادر نو یعقوب علیہ السلام اس طرح کر کے ہلاندے نے پہ، اشارہ کی سی پیارے یوسف خبردار، اے نبوت دی چادر اینو داغ نہیں لگنا چاہیے، ایوے غیبی طاقت غیبی قوت ایوے غیبی طور تے مدد یوسف علیہ السلام دی عزت نو حضرت یعقوب علیہ السلام نے اللہ دی عطا دے نال بچایا تے اپنا دیدار کرایا، غیب دے وچوں یعقوب علیہ السلام بمنزلہ مرید دے تے یعقوب علیہ السلام بمنزلہ پیر دے تے کامل پیر ہوں گے جڑا مرید نو برائی کولو ہزارہ میلاں تو بھی بچا سکے۔ خبردار، تینوں پتہ نہیں تو میرے ہتھاں میں ہاتھ دیتا ہے، تو میرے ہتھاں تے بیعت کیتی ہے، تو منع کیتا گیا ہے کہ اے کام نہیں کرنا، اے کرنا، اے کام نہیں کرنا، اے کرنا۔ قرآن پاک میں تھوڑے سامنے پیش پیا کرنا۔ کچھ لوگ کہتے ہیں نہیں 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 نہیں، کوئی نبی کچھ نہیں کر سکتا، کوئی ولی کچھ نہیں کر سکتا، کوئی کسی کو بچا نہیں سکتا، کوئی کسی دا والی وارث نہیں، اتوں تک کہ جدا نام محمد یا علی ہے وہ کسی چیز کا مالک مختار نہیں۔ تو یعقوب علیہ السلام تے ہزارہ میلہ دور رہ کے اپنے بیٹے نو شیطان دے شر دے کولوں بچاؤں دے نے پہ۔ تو قرآن پاک اللہ پاک دی ذات بابرکات نے ارشاد فرمایا کذالک لنصرف عنہ السوء والفحشاء، اللہ فرماندا ہے اسی حضرت یوسف علیہ السلام تو برائی نو پیچھے ہی موڑ چھڑیا تے بے حیائی نو پیچھا موڑ دیتا۔ اچھا ایک اور بڑی مزے دی گل اتنے لکھی ہوئی ہے، اللہ تعالیٰ نے اگلی آیت وچ ارشاد فرمایا ہے وَاسْتَبَقَ الْبَابَ، پھر یوسف علیہ السلام نے اتھوں دوڑ لا دیتی۔ یہ تے شیطان جڑا یہ حملہ کرنا چاہتا ہے، یوسف علیہ السلام نے اتھوں 7ویں کمرے وچوں دوڑ لا دیتی۔ ہن اگے دروازہ بھی وجہ سی تے دروازے نو کنڈا بھی وجہ سی تے کنڈے نو تالا بھی وجہ سی تے تالے دی چابیاں بھی زلیخا دی جیب وچ سن۔ ہن تالے نو چابی لگدی تے تالا کھلدا، تالا کھلدا تے کنڈا کھلدا، کنڈا کھلدا تے دروازہ کھلدا، دروازہ کھلدا تے یوسف علیہ السلام باہر آوندے۔ لیکن اللہ پاک نے فرمایا اوے دنیا والیو، تسی 14ویں 15ویں صدی دے جڑیاں ترقیاں کیتیاں نے نا، سائنس پڑھ کے، ٹیکنالوجی پڑھ کے، علوم پڑھ کے جڑیاں تسی ترقیاں کیتیاں نے نا، ایئرپورٹاں دے ہوتے تے بعض مراکز تے براز دفاتر وچ جڑیاں تسی ترقیاں کیتیاں نے، دروازے لائے شیشے دے تے دروازے نو جا کے ہاتھ بھی نہیں لانا پیندا تے چند فٹ بندہ دور ہوندا ہے تے اسے ویلے دروازہ اپنے آپ ہی کھل جاندہ ہے۔ ویندے ہو کہ نہیں؟ او ویندے ہو نا؟ دروازہ اپنے آپ ہی بولو شیشے دا ادھر دا پلہ ادھر ہو جاندہ ہے، ادھر دا پلہ ادھر ہو جاندہ ہے۔ او کوئی اس طرح دی سمیل چڑھ دیئے ہو، اس طرح دا کام ہویا ہوندہ ہے کہ جس وقت بندے دے ساہ دی سمیل جدو او دے تک پہنچ دیئے نا، وہ دروازے نو ہاتھ بھی نہیں لانا پیندا، دروازہ خود بخود کھول جاندہ ہے۔ یہ 14ویں تے 15ویں صدی دے وچ تو ہی ترقی کیتی ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا میں دنیا والے نو دس دواں اے کئی ہزار پہلے ترقیاں اللہ دے نبیوں نے کر کے بخا چھڑیاں نے، کئی ہزار سال پہلے۔ یوسف علیہ السلام نے خدا دی بارگاہ چرز کی تھی یا پروردگار عالم ہون، ادھر بھی دیوار ہے، ادھر بھی دیوار ہے، پیچھے بھی دیوار ہے، اگے دروازہ ہے، دروازہ بند ہے، کنڈا وجہ ہے، تلا لگا ہے، چابی زلیخا دے جیب وچ، یا اللہ کی کراں؟ اللہ تعالیٰ نے فرمایا دروازے وال دوڑ لانا تیرا کام ہے، دروازہ کھولنا میں اللہ کل شین قدیر دا کام ہے، میں بھی اللہ کل شین قدیر ہاں، لا دوڑ
میرے تے توکل کر کے میرے اتے بھروسہ کر کے لا دوڑ دروازے وال. یوسف علیہ السلام نے دوڑ لائی. دروازہ کھلن تو پہلے تالا خود بخود کھلیا, تھلے ڈگیا, کنڈا کھلیا. یوسف علیہ السلام 6ویں کمرے وچ. پھر یوسف علیہ السلام نے دوڑ لائی. پھر دروازہ خود بخود کھلیا. یوسف علیہ السلام 5ویں کمرے وچ. پھر یوسف علیہ السلام نے دوڑ لائی. دروازہ خود بخود کھلیا. یوسف علیہ السلام 4تھے کمرے وچ. پھر یوسف علیہ السلام نے دوڑ لائی. دروازہ خود بخود کھلیا. پھر یوسف علیہ السلام 3رے کمرے وچ. پھر یوسف علیہ السلام نے دوڑ لائی. دروازہ خود بخود کھلیا. یوسف علیہ السلام 2رے کمرے وچ. پھر دروازہ وال دوڑ لائی. دروازہ خود بخود کھلیا. یوسف علیہ السلام پہلے کمرے وچ آ گئے. جدو پہلے کمرے وچ آئے نا, جتھوں کمرے شروع ہوندے سن اس دروازے تک ہجے پہنچے نہیں. تے زلیخا نے ویکھیا میں تے 6 کمریاں چوں ناکام ہو کے دوڑنیاں پئی, کامیاب نہیں ہوئی. تے جے اے بھی دروازہ جڑا یوسف علیہ السلام ننگے پھر تے میں ہوئی ناکام. انہیں فٹ دوڑ کے جلدی یوسف علیہ السلام دی قمیض نو پچھوں پھڑ لیا. قرآن پاک یوسف علیہ السلام دی قمیض نو جدوں پچھوں پھڑیا تے پھڑ کے کھچیا یوسف علیہ السلام باہر. تے او قمیض دا حصہ جڑا سی نا کپڑے دا او زلیخا دے ہاتھ وچ. اتوں ساڈے بعض علماء بعض مفسرین بڑی سونی گل کرتے ہیں. فرمانے نے کہ یوسف علیہ السلام نے تے بچنا ہی بچنا سی, کیونکہ یوسف علیہ السلام سن معصوم. اور 1 لاکھ تے کئی ہزار نبی رسول پیغمبر معصوم نے, گناہاں تو پاک نے. اللہ دی ذات پاک ہے, فرشتے معصوم نے, اللہ معصوم ہے, اللہ تعالیٰ دے سارے نبی تے سارے رسول معصوم نے. تے یوسف علیہ السلام تے معصوم نے. یوسف علیہ السلام تے اللہ دی طرفوں پہلے ہی بچے سن اور معصوم سن. یہ ظاہری معنی کچھ اور ہے تے باطنی معنی کچھ اور ہے. ظاہری معنی کی ہے یوسف علیہ السلام دی قمیض پھڑ کے کھچی تے پاڑ کی قمیض. حقیقت یہ علماء فرماندے نے یہ بھی ایک نقطہ ہے, جے زلیخا یوسف علیہ السلام دا پلہ نہ پھڑ دی تے شاید او بھی شیطان دے جال وچ پھس جاندی. اللہ پاک دی ذات نے یوسف علیہ السلام دا پلہ پھڑن دی برکت دے نال خدا نے زلیخا نو بھی شیطان دے جھڑ دے کولوں بچا لیا سی. اس واسطے اندر نا پلہ پھڑ لو اللہ والیاں دا. جیڑا اللہ دے ولیاں دا کردا اے سنگے اس کچ تے وی آندا اے ہیرے دا رنگ, اس ہیرے دا کوڈی وی رہندا نہیں مل. جیڑا گر جاوے ٹوٹ کے کسے ہار چوں. ایک گل ختم ہوئی, ملیا کہ لفظ برہان یعقوب علیہ السلام تے استعمال ہویا. تے یعقوب علیہ السلام نو اللہ پاک نے کی معجزہ عطا فرمایا. کنان دے وچ جلوہ فروز ہو کے حاضر و ناظر نے مصر دے 7ویں کمرے دے وچ. اینو برہان کہندے نے. اینو کی کہندے نے بولو, اینو کی کہندے نے بولو برہان. جڑا اپنی کنان دے وچ ہوے تے زیارت مصر دے وچ 7ویں کمرے وچ حضرت یوسف علیہ السلام نو پیا کراوے. اس او برہان ہے, اے او برہان ہے جن نے معراج دی رات میرے تے تیرے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز ادا کیتی سی. تے جدو مقتدی برہان دے مقام ہے, جدو مقتدی برہان دا مقام ہے تے پھر امام برہان دا کی مقام ہوئے گا. اللہ اکبر. میں صرف ایک چھوٹی جی مثال پیش کرنا آخر دے ہوتے. حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ بڑے پرانے بزرگ اور کئی صدیاں پہلے بزرگ ہوئے نے, تفسیر کبیر لکھن والے. اینا علم اللہ پاک دی ذات نے عطا فرمایا سی. حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ فرماندے سن کہ میں اگر چاہواں اعوذ باللہ من الشیطان الرجیم دے وچوں میں 10,000 مسئلہ بیان کر سکنا وا.
یہ جناب امام فخر الدین رازی رحمت اللہ علیہ دا علم سی. میں 10,000 مسئلہ بیان کر سکنا وا تے بڑے بڑے مناظرے کیتے, بڑے بڑے مباحثے کیتے, بڑے بڑے مجادلے کیتے دین دی خاطر, عیسائیاں نو, یہودیاں نو, غیر مسلمانوں حرام دی خاطر بڑے بڑے مناظرے کیتے غیر مسلمان پادریاں دے نال اور بڑے بڑے اس طرح دے غیر مسلمان رہنماواں دے نال. تے آ گیا شیطان. کدوں؟ جدوں آخری وقت آ گیا سی, آخری ویلے شیطان آیا, آگے کہندا ہے اے فخر الدین رازی میں تواڈے کولوں ایک مسئلہ پوچھنا چاہنا ہوں. آپ نے پہلے نمبر تے فرمایا بھائی مسئلہ اس وقت نہ میرے کو پوچھو کیونکہ میں موت و حیات دی کشمکش وچ, ایک پاسے زندگی ایک پاسے موت ہے, تے میں مرن دے ٹائم تے بحث مباحثے وچ نہیں پینا چاہتا, تے تو اور کسے کول جا کے مسئلہ پوچھ لے. انہیں آخیا نا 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 تواڈے تو سوا تے کوئی ہور مسئلہ حل کر سکتا ہی نہیں. انہیں اصرار کیتا تے آپ نے فرمایا دسو کی گل ہے. انہیں آخیا جی تسی خدا نو ایک مانتے ہو؟ آپ نے فرمایا ہاں الحمدللہ میں خدا نو ایک ماننا وا. یہ کی دلیل ہے؟ آپ نے قرآن پاک دیاں بڑیاں آیتاں پڑھیاں. وہ لانتی شیطان جڑا سی وہ فرشتیاں دا استاد رہ چکیا سی, بڑا وہ کول علم سی. وہ جڑی دلیل دین وہی رد ہوئے, جڑی دلیل دین وہی رد ہوئے, جڑی دلیل دین وہی رد ہوئے. پھر آپ نے حدیث پاک دیاں کئی مثالاں دتیاں وہ بھی رد چھڑیاں. عقلی نقلی 360 دلیلاں امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے دتیاں. وہ ساری دلیلاں نو ردی آوے, ساری دلیلاں دا توڑ کری آوے. آخر کار امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ نے دل چ خیال کیتا ہون میں اپنے پیراں والنا ذرا توجہ کرا تھوڑی جی, او ذرا روحانی قوت روحانی فیض لواں. اے شیطان نے تے مینوں ناکام کرن دی کوشش کیتی ہے, ہن میں اپنے پیراں دی طرف توجہ کرنا وا. او جس طرح حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ نے جھنگ وچ بیٹھ کے بغداد شریف ول منہ کیتا تے عرض کیتی سن فریاد پیرا دیا پیرا میری عرض سنی کنے تر کے اللہ اکبر. یہ گل لمبی ہو جائے گی, میں مختصر کرنا وا. حضرت امام فخر الدین رازی نے اپنے شیخ طریقت وال توجہ کی تھی جنہ دا نام سی حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ تعالی علیہ. اس وقت آپ کسی نماز دے واسطے وضو کرتے سن پہ تے لوٹے چ پانی پایا ہوا سی. جدو لوٹے دے نال وضو پہ کرتے ہیں تو غیب وچوں آواز آ گئی. سبحان اللہ. یہ غیب وچوں آواز آنا اللہ دے قرآن تو بھی ثابت ہے, نبی دے فرمان تو بھی ثابت ہے. اس پاسے ٹر پیا تو گل ہور لمبی ہو جاوے گی. غیب دے وچ جدو آواز آئی میرا مرید مینوں بلاندا پیا تے مدد منگدا پیا, مینوں بچاؤ شیطان دے کولوں. تے عرض کیتی حضور 360 دلیلاں انہیں توڑ چھڑیاں نے. فرمایا اے کیڑی کوئی اوکھی گل ہے, تو جواب دے, تو جواب دے. نالے ماریا لوٹا بھریا ہویا پانی دا غیب دے وچوں شیطان دے منہ دے اوتے تے نالے فرمایا غیب دے وچوں فخر الدین تو اے کیوں نہیں کہندا میں خدا نو منیا وے تے کسے دلیل نہ نہیں منیا بلکہ بغیر دلیل تو میں خدا نو ایک منیا ہے. میرے رب دا ایک ہونا, بولو میرے رب دا ایک ہونا کسے دلیل دا محتاج نہیں. میں اپنے رب نو منیا وے تے بغیر دلیل تو منیا ہے. چل پجا دفع ہو جا, گیٹ آؤٹ. جدو اینی گل کیتی تے شیطان نو جاندیا راہ نہ لبا. اے اللہ والے جڑے اپنے مریداں دا اپنے عقیدت منداں دا ایمان بچاؤندے نے تے پیر بھی کامل او ہوئیے جدا ظاہر شریعت دے مطابق ہوئے تے باطن طریقت دے مطابق ہوئے. اسی اے ننگ تڑنگ ملنگ تے بے شرع تے نہ نیتی نہ قضا کیتی, پتہ ہی کونی وضو دے فرض کنے نے, غسل دے فرض کنے نے. ایک بندہ کہندا میرے پیراں دا کدی وضو ٹوٹا ہی نہیں ہے. میں کہ تیرے پیراں نے گریس نال وضو کیتا ہویا وے, تیرے پیراں دا کدی وضو نہیں ٹوٹا. نبی پاک علیہ الصلوۃ والسلام روزانہ وضو فرماندے نے ساڈی رہنمائی دے واسطے. تے اسی پیر کنوں مننے آ
جدا ظاہر شریعت دے مطابق ہوئے تے باطن طریقت دے مطابق ہوئے. پیر ویکھنا جے تے ویکھ لو حضرت غوث پاک رحمت اللہ علیہ. پیر ویکھنا جے تے ویکھ لو وہ حضرت پیر جماعت علی شاہ صاحب نو. پیر ویکھنا جے تے ویکھ لو وہ حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ. پیر ویکھنا جے تے ویکھ لو وہ اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ علیہ. پیر ویکھنا جے تے ویکھ لو وہ داتا صاحب. پیر ویکھنا جے تے ویکھ لو حضرت خواجہ صاحب. پیر ویکھنا جے تے ویکھ لو الحاج پیر مفتی ابو داؤد محمد صادق صاحب جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ جن کی ہر ہر ادا سنت ذرا محبت کا اظہار کرو مل کے بولو. جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ ایسے پیر طریقت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ. اللہ تعالیٰ سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.